اللہ بنا دیتا ہے ہن سانو ایک امام تے خطیب چاہیدا اسویں مدرسہ بنا دیتا ہے ہن سانو ایک مدرس چاہیدا اللہ جس رسول دا تے وعدہ کیتا ہے رسولن او جڑا عظمت والا رسول سبحان اللہ میرے پاک پیغمبر دی عظمت کیا کہنے انہاں دا ذکر تے عالم ارواح دے اندر بھی ہو رہا انہاں دا ذکر تے ابراہیم علیہ السلام دیاں دعاواں دے اندر بھی ہو رہا انہاں دا ذکر تے عیسیٰ علیہ السلام دیاں بشارتاں دے اندر بھی ہو رہا ومبشرا برسولی یاتی من بعدی اسمہ احمد انہاں دا ذکر تے عیسیٰ علیہ السلام دیاں دعاواں دے اندر بھی ہو رہا اللہ خاص رسول بھیج دے جے چہرے دا ذکر آگے تے قرآن والضحا کے جے دیاں زلفاں دا ذکر آگے تے قرآن واللیل اذا سجا کے او جے دے پورے چہرے انور دا ذکر آگے تے قرآن کے میرا پاک پیغمبر فَلَنُوَلِّيَنَّكَ قِبْلَةً تَرْضَاهَا میرا پیغمبر ادائی منہ کر لے جے تو راضی ہونا میرے پیغمبر دے ہونٹاں دا ذکر آگے تے قرآن کے وکیلی یا رب میرے پیغمبر دی زبان دا ذکر آگے تے قرآن کے ما ينطق عن الهوى میرے پیغمبر دی زبان دا ذکر آگے تے قرآن کے فَإِنَّمَا يَسَّرْنَاهُ بِلِسَانِكَ میرے پیغمبر دی شہر دا ذکر آگے تے قرآن کے لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد میرے پیغمبر دے سینے دا ذکر آوے تے قرآن کے علم نشرح لک صدرک میرے پیغمبر دی آنکھ مبارک دا ذکر آوے قرآن کے ما زاغ البصر وما طغى میرے پیغمبر دے دل دا ذکر آوے قرآن کے علا قلبک لتکون من المنذرین میرے پیغمبر دی تبلیغ دا ذکر آوے قرآن کی بلغ ما انزل الیک من ربک میرے پیغمبر دی نصیحت دا ذکر آوے قرآن کی فذکر بالقرآن میں کل بکوی بکاواں جب امی عائشہ صدیقہ دے کولوں کہہ پوچھی آئی کہ محمد رسول اللہ کیسے دی سیندیان امی جان فرمائے کیا تو قرآن کوئی نہیں پڑھیا وہ اکھن لگا جی قرآن پڑھے فرمایا کان خلقہ القرآن اے قرآن سارا میرے محمد دا چہرہ حتیٰ کہ قرآن ذکر کر دیا فرمان دے وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ سبحان اللہ ایسا رسول ابراہیم علیہ السلام بعد اللہ